محمد نو چھڑیا گزارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا۔ اے توڑی نو چھڑ دے، لسوڑی نو چھڑ دے، زمانے دی ساری پسوڑی نو چھڑ دے، پر ہادی نو چھڑیا گزارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا۔ سن لے جتھے آدم تے موسیٰ تے عیسیٰ بھی ڈولے، یونس تے یوسف لکن سارے اولے، ہر ایک نبی ہو بول بولے، بنا محمد دے چھٹکارا نہیں ہونا۔ اوے محشر دے دن جدو توپ نے ستونا، کوئی پیر تیرا نظری نہیں آونا، دربان جنت دے کنڈا نہیں لاؤنا، جب تک محمدی اشارہ نہیں ہونا۔ ویکھ لے جھنڈا بھی میرے پیر دے، جدا نا جوائے محمد، آدم تو لگ کے آمینہ دے لال تک سارے نبی سارے لوگ اس جھنڈے تھلے جمع ہونا۔ لیکن میرے پیغمبر دی حدیث سنیے صحیح مسلم، آقا فرماتے ہیں فَهِيَ نَائِلَةٌ إِنْ شَاءَ اللَّهُ مَنْ مَاتَ مِنْ أُمَّتِي لَا يُشْرِكُ بِاللَّهِ شَيْئًا۔ جیڑا بندہ میری امت دا شرک کرتا مر گیا، میں قیامت رو محمد دی سفارش نہیں کرانگا۔ امت مشرک واسطے بدعتی واسطے نبی دی شفاعت نہیں ہوئے گی۔ میرے نبی دی شفاعت دا حقدار وہ بندہ نہیں ہو سکتا جنہا شرک تے مرتے۔ دعا کرے اگر اللہ موت دے تے ایمان والی، اچھی کہہ دیو اللہ موت دے تے ایمان والی دے۔ آنا ایک حدیث اور سناواں تے کلیجے ٹھنڈ نہ پہ جائے تے ہونٹا تے کھنڈ نہ پہ جائے۔ میرے آقا گئے نے قبرستان تے جگہ دے پیر فرماندے نے السلام علیکم دار قوم مؤمنین وَإِنَّا إِنشَاءَ اللَّهُ بِكُمْ لَاحِقُونَ۔ اے ایمان والے ہو، قبرہ سون والے ہو، مومنو، تھوڑے تے میری سلامتی ہوئی، تھوڑے تے